میرے پیغمبر تے قرآن آیا فرمایا او میرے بندیو تانوں بندے کہن گے قیامت والے کہن دے دن اللہ سونے سانو دھوپ لگدی پئی تے سانو کوئی سایہ ہی عطا کر دے فرمایا جاؤ میرے فرشتیو آپ دیکھو انہاں نو سائے دو تین سائے دکھاؤ اللہ دا قرآن کہندا الا ذل ذی صلاث اون دے اندر تین سائے ہون گے انج کر کے دور کر کے بدلیاں نظراں دیاں ہون گیاں انہاں نافرماناں نو انہاں مجرماں نو تے باقی جڑے نمازی ہون گے باقی جڑے قرآن پڑھن والے ہون گے او تے مٹھیاں تے ٹھنڈیاں چھاواں دے تھلے ہون گے دعا کرو اللہ پاک سانو بھی عرش دا مٹھا تے ٹھنڈا سایہ نصیب فرمائے میرے پیغمبر اللہ دے پیغمبر فرماتے نے جدو ان دوڑ کر کے ادھر جان گے تے اگے سایہ نہیں ہوئے گا اگے پلا کی ہوئے گا اللہ میری توبہ میرے پیغمبر پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے جدوں اے فرشتے جنگ گندے بندے دی رہنمائی کر دے انو رب کہے گا اے ظالمو اج تانوں گرمی لگ دیئے جاؤ او سایاں دے الا ذلن جدوں سایاں دے قریب نہیں جدوں قریب ہون گے تے آقا فرماندے نے او تین سائے نہیں ہون گے بلکہ جہنم دا دھواں ہوئے گا فرمایا او جہنم دا دھواں ہوئے گا کی بن گیا معاملہ ہی الٹ ہو گیا اللہ اکبر لو میں گل مکدی مقامہ دو چار منٹ باقی نے دعا کرو اللہ پاک سانو سارے انو عذابات الہی تو محفوظ فرمائے جدو جہنم دا دھواں ویکھن گے تے کہن گے ربا سونے ایک ہی بن گیا تے اللہ فرماندے نے جدو میں کہندا سا نماز پڑھن واسطے آ تے تو کہندا سا کپڑے خراب نے کپڑے جدو نماز واسطے کیا جاندا سی کہندا مولانا کپڑے خراب نے جدو نماز واسطے کیا جاندا ہیرا پھیریاں کردا سی نا دنیا تے رب کہندا جویں تو میرے نال چلاکیاں کردا سے دنیا تے اج میں بھی تیرے نال انج کیتا ہی اج تو تینو سایہ چاہیدا تے میرے کول تینو دین واسطے سوائے عذاب تو ہور کوئی چیز موجود ہی کوئی نہیں اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اے سارے نبیاں والان گے تے نبیاں نے تے سفارش اونا دی کرنی ہے جنہاں نے اللہ نو بھی منیا تے اللہ دے رسول نو بھی منیا ہن میں اینڈ کراں میں صرف قبراں وچ جناب پیغمبر دی حدیث دے مطابق دو چار گروہاں نو اٹھا کے تے جناب میدان معاشر اندر نبی دی حدیث دے ذریعے پہنچایا اور میرے سونے اللہ دے پیغمبر نے کی سلام فرماندے نے ہن آخری بات کراں تے میں گل ختم کراں تسی بھی سوچ دیکھو گے او کیویں کر کے میدان معاشر اندر اونچا کر کے جناب کوئی آوازہ بلند فرشتہ کرے گا تائیوں دے آوازے دے مگر لگ دے جان گے لوگ مشرق والے بھی ٹور پین گے تے مغرب والے بھی ٹور پین گے شمال و جنوب والے اس جناب میدان معاشر اندر فرشتے دی لگائی جان والی آواز دے پیچھے ٹور جان گے تے ایک اور حدیث بھی سنو میرے اور تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے ایک آگ جڑی ہے وہ مشرق دے ولوں ٹرے گی وہ بندے انو ہانک دی ہوئی میدان معاشر اندر لے کے آئے گی بندے انو جناب رہنمائی کر دیتے بندے دوڑ دے جان گے تے جناب ڈگ دے ٹھنگ دے میدان معاشر دے اندر پہنچ جان گے تے ہن میدان معاشر دے اندر ایک بندہ آنکھاں تو بھی انا ہے گونگا بھی ہے تے بہرا بھی ہے وہ جناب دے پاؤں بھی اوپر نونے تے جناب پیران دے بل نہیں چل رہا بلکہ اپنے ہتھاں دے بل چل رہا ہے اوے دسو سونے ہو ایسے بندے دا میدان معاشر دے اندر انجام کی ہوئے گا ایسے بندے نو کس قیامت والے دن کسے قسم دی ہوش ہوئے گی کہ کوئی نہ جدو انج دا نظام جو میرے اللہ نے قائم کر دینا میں اللہ کو دعا کرو اللہ پاک سانو سارے انو ساریاں سزاواں تو محفوظ فرمائے کیونکہ رب دا قرآن کہندا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون
فرمایا بندیاں دا حساب قریب آ گیا، مولویاں دا حساب قریب آ گیا، حکیماں ڈاکٹراں دا حساب قریب آ گیا، اور وکیلاں تے ججاں دا حساب قریب آ گیا۔ محشر دے دن جدوں تپ نے ستونا، کوئی پیر تیرا نظری نہیں آنا، تے دربان جنت دے کنڈا نہیں لاؤنا، وہ دربان جنت دے کنڈا نہیں لاؤنا، وہ جب تک محمدی اشارہ نہیں ہونا۔ لو میں اے گل کرنا چاہنا، انج دی زندگی گزار کے آنا میرے سونے قبر اندر، او جدو تیرے نوں اٹھایا جائے رب تیرے تے نہ خوش ہووے نا، تو اکھاں نال ویکھدا ہوویں تے کناں نال سندا ہوویں، اپنی اکھاں انج دیاں لے کے جا، انہاں اکھاں نال فلماں ویکھے گا تے نبی دا چہرہ تینوں نہیں دسوں قیامت والے دن، او انہاں کناں دے نال ڈرامے دیاں آوازاں سنے گا، او جوانا قیامت والے دن تینوں رب دے نبی دی آواز انہاں کناں تے نہیں سنی چنی۔ جے جاننا وے کہ اسی قیامت والے دن اللہ دے رسول دے متھے لگ جائیے تے اپنی نظراں دے اندر حیا پیدا کر، انج دیاں نظراں بنانا قیامت والے دن اپنے سونے رسول دا دیدار کر سکے۔ اپنے کناں نوں انج دا لے کے جانا انہاں کناں نال میرے رب دی آواز سن سکے۔ اللہ جاندا تسی سارے آئے جے تے گل جذبات دی میں کرنا چاہنا، او کنا پیارا منظر ہوئے گا جدو رب آپ مینوں تینوں کہے گا یا عبداللہ، او میرے بندے آنا دنیا دے اندر مارا کھا کے آن والے بندیاں دے تانے مینے برداشت کر کے آنا جے تینوں اپنے نبی دا بھی دیدار کراواں تے میں تینوں رب اپنے چہرے دا بھی دیدار کرا دواں۔ دعا کرو اللہ پاک ساڈے ایسے اعمال بنا دے کہ قیامت والے دن دنیا تو قبر تو حشر تو ہندیاں اللہ نبی دی قیادت اندر جنت دا داخلہ نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔